چھٹا حضرت بابا بندے شاہ صاحب رحمت اللہ علیہ رات کو اٹھے تھے عبادت میں کرن تے آپ فرماتے نے اپنے آپ کو آتے نے راتی جاگے شیخ سلام راتی جاگے تے شیخ سلام راتی جاگے خود دے تینتھی راتی جاگے تے شیخ سلام بھی میں پیر آگیا جناب بڑا ہے راتی جاگے شیخ سلام تے راتی جاگے خود دے در خسمان دا مول نہ چھڑے پاویں سہ سہ مالن جبتے تیرتی در خسمان دا مول نہ چھڑے یعنی اپنے مالن دا مول نہیں چھڑتے امیر المجاہدین رحمۃ اللہ علیہ فرماتے ہیں جڑا